اک بندہ سی نا، اوہنے اک باندری رکھی تے اک رچھ رکھیا۔ اچھا۔ بندے نے بڈھی اپنی نوں کہیا، نی بھلیے لوکے، اج کھیر تے پکا۔ شام نوں کتے اوہدا دل کیتا کھیر کھان نوں، بڈھی نوں کہیا کھیر بنا۔ بڈھی نے رات نوں کھیر بنائی، رات واہوا ہو گئی، بندہ سوں گیا۔ بڈھی نے ڈھک کے رکھ تی۔ جدوں ڈھک کے رکھی، باندر نوں رات نوں 1-2 وجے بھکھ لگی۔ جدوں بھکھ لگی، اوہنے ویکھیا کوئی شے نہ لبھی، اوہنے اوہ جیہڑی کھیر لکو کے رکھی سی نا مائی نے، اچھا۔ اوہنے اوہ کھیر چکی، چک کے کھا گئے ساری۔ باندر نے بھائی رج کھادی کھیر، اوہ تھوڑی جیہی کھیر بچی، اوہنے کیتا جیہڑا سی نا رچھ رکھیا، رچھ دے منہ نوں لا تی، کوئی اوہدے پنجیاں نوں لا تی، کوئی رچھ دے آلے دوالے تھوڑے چھٹ سٹ تی۔ ہیں، وی محسوس کراوے رچھ نے ہی کھادی سارا کچھ۔ جو دن چڑھیا، مائی اٹھی، اوہنے کہیا میں بندے اپنے نوں کھیر دینی آں۔ اوہ بھائی ہن کھیر لین گئی تاں اگوں خالی سارا کچھ۔ اچھا۔ اوہناں نے کہیا راتوں رات جن پھر گئے، کی ہو گیا؟ لبھی کوئی شے نہیں، کھیر کدھر گئی؟ اوہ مائی اینی گل کردی کراؤندی نا، جدوں ایدھر نوں آئی نا رچھ دے لاگے، رچھ دا منہ لبڑیا، پنجے لبڑے۔ ہیں بھائی، اوہنے بھائی کہیا اوہ رچھ کھا گیا سارا کچھ۔ اوہ بندہ اٹھیا، اوہنے کہیا کھیر؟ اوہنے کہیا اوہ رچھ نے کھادی ساری۔ بندے نے پھڑ ڈانگ لئی میاں، آ رچھ کٹیا۔ ہیں؟ رچھ اک کے کہندا، اوہ کھان پین نوں باندریاں تے ٹمبے کھان نوں رچھ۔ جیو۔